اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما. اللہ اصحاب بدر نو، اصحاب بدر اللہ انہاں واسطے 9000 فرشتہ تو بدر دے میدان چ اتاریا. اج تو اوہی اللہ اوہی رب اوہی فرشتے نے. اللہ فلسطین دے اندر بھی فرشتیاں دا نزول فرما. اللہ فلسطین دے معصوم بچے ویکھے نہیں جاندے، اتنا ظلم ہو رہا ہے. اللہ نکے نکے معصوم بچے، اگلے دن ایک بچہ فیڈر پھڑیا ہے تو دا مائی باپ کول شہید ہویا تو فیڈر خالی پھڑ کے چنگن ڈیا تے نہ او رون ڈیا تے ماں ہن چپ کران والی بھی کوئی نہیں تے باپ سینے لان والا بھی کوئی نہیں. اتنا ظلم ہو رہا ہے. اللہ فلسطین دے مجاہدین دی مدد فرما. اللہ جڑے بیمار نے ہسپتالاں کرائی شفاواں عطا فرما. جڑے بے اولاد نے نیک اولاد نصیب فرما. اللہ جننے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں 2:30 بج گئے نے اجے تک اللہ تیرا قرآن سندیاں سناندیاں، اللہ انہاں ساریاں دے گھراں چ اپنی رحمتاں نازل فرما. اللہ انہاں ساریاں نو قیامت دے دن نبی دے ہاتھ دے کوثر دا پانی نصیب فرما، نبی دی شفاعت نصیب فرما. اللہ ساڈے گھراں چ شرک و بدعت دا کلا کما فرما. اللہ توحید و سنت دا عالم بلند فرما. میرے اللہ میاں عبدالرشید صاحب دے والد دی قبر نو جنت دا بغیچہ بنا، انہاں دی والدہ محترمہ دی قبر نو جنت دا باغ بنا. میرے بھائی عتیق الرحمان صاحب اللہ تعالیٰ انہاں دے والدین دیاں قبراں تے کروڑا اربا خربا رحمتاں نازل فرما. میرے امی ابو چاچو جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نو بھی اپنے نور نہ منور فرما. میری اہلیہ میرے بھائی عبدالحفیظ شہباز دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما. جنہ دے جو عزیز و اقارب چلے گئے سب دی بخشش فرما. جنہ دے والدین حیات نے اللہ شفا عطا فرما. اور مولانا قاری اسحاق صاحب اللہ تعالیٰ اس مرد مجاہد دی جوانی علم و عمل چ اللہ برکات نازل فرما. اور بھی جتنے ساڈے دوست احباب نے بے اولاد نے بالخصوص میرے بھائی عتیق الرحمان صاحب اللہ تعالیٰ انہاں نو بھائی عتیق نو بھی نیک صالح نورینہ اولاد عطا فرما. جننے بے اولاد نے اللہ سب نو نیک اولاداں عطا فرما. اللہ جننے دوست احباب دور دراز تو آئے اللہ سب دا آنا قبول فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد.